بسم اللہ الرحمن الرحیم۔ کوک پاکستان کوک دی اج دی پنجابی بیٹھک دے اچیچے پروہنے مندرانوالہ، تحصیل ڈسکہ، ضلع سیالکوٹ توں جناب اسد صاحب ساڈے نال کھلے نیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے جی؟ ٹھیک ٹھاک، الحمدللہ۔ چنگی نبھ رہی ہے؟ بہترین۔ ودھیا جی ودھیا، بہت ودھیا۔ اچھا جی، ایہہ دسو کہ فروری تے 21 فروری نوں جگت ماں بولی دیہاڑ ہوندا ہے۔ جی۔ تے اسی وی لاہور وچ مارچ دی 6 تاریخ نوں ورھے وار وڈا پنجابی اکٹھ کر رہے ہاں۔ جی۔ تہاڈے کی جذبات نیں اپنی ماں بولی پنجابی نوں لے کے؟ سر، انشاءاللہ تعالیٰ، جے اللہ تعالیٰ نے زندگی دتی تے 6 تریخ والے دن، 6 مارچ نوں اسیں ایتھوں اپنے دوستاں نوں، سجناں، بیلیاں، متراں نوں نال اکٹھ کر کے اوتھے لے کے جاواں گے۔ ساڈی ماں بولی پنجابی اے، ایہنوں جیہڑا وے سکولاں دے وچ، کالجاں دے وچ لاگو ہونا چاہیدا وے۔ اک نہ اک پنجابی دا ضرور سلیبس ہونا چاہیدا وے۔ لازمی مضمون۔ لازمی مضمون ہونا چاہیدا وے۔ ٹھیک ہو گیا، بہت ودھیا جی، بہت ودھیا۔ ماشاءاللہ جی، تسی ایہہ سمجھدے ہو کہ پنجاب جیہڑا کہ فصلاں دے نال بھرپور ہے، کنک، مونجی، پھل فروٹ، سبزیاں، ہر طرح دی نعمت ایتھے موجود ہے۔ بس اک نعمت ایسی ہے جس توں سانوں دور کرتا گیا وے، اوہ وے ساڈی ماں بولی پنجابی۔ پنجابی، بالکل۔ لہٰذا ہر پنجابی دی ہن ایہہ منگ ہوئی، ہاں جی، کہ اسی ایہہ اپنا حق منگنا ہے۔ بالکل۔ ساڈا حق ایتھے رکھ، ساڈا حق ایتھے رکھ۔ ساڈا حق ایتھے رکھ۔ بہت ودھیا۔ تے لو جی، ایہہ جائز گل اے۔ 73 دا آئین، اقوام متحدہ، پوری مہذب دنیا اس گل نوں مندی اے کہ تعلیم دا سب توں وڈا ذریعہ ماں بولی اے۔ بالکل صحیح۔ اچھا جی اسد صاحب، تسی ایہہ دسو کہ تسی اپنا جاندے آؤندے رہندے ہو بزرگاں دے میلیاں چ تے وی، تے جیہڑا تہانوں جیہڑے سنگر پنجابی دا سب توں زیادہ کیہڑا پسند ہے، جیہڑا تسی سندے آ رہے ہو، نصرت فتح علی خان ہے یا ہور، تے تسی دس پاؤ گے اس حوالے نال؟ کیوں نہیں سر، نصرت فتح علی خان صاحب نے جیہڑا وے اوہ پنجابی دے وچ بہت زیادہ جیہڑا نے اوہ اوہناں غزلاں وی لکھیاں، پڑھیاں نیں۔ پڑھیاں، قوالیاں وی پڑھیاں۔ ٹھیک ہو۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ تے جیہڑا وے بہت ہی اچھے اوہ گلوکار سن۔ گلوکار سن۔ اوہناں نوں بہت زیادہ میں سندا۔ عارف لوہار نوں وی تسی سندے ہو؟ سر، عارف لوہار نوں کدی کدی اوہناں دی جگنی۔ جگنی جیہڑی ہے سر، اوہ سنی دی ہے۔ بہت ودھیا، بہت ودھیا۔ لو جی، تہاڈے جذبات اسی نوٹ کر لئے نیں۔ امید ہے تسی ورھے وار وڈے پنجابی اکٹھ، یعنی 6 مارچ نوں، انشاءاللہ لاہور ہووو گے۔ انشاءاللہ۔ اپنے سجناں، بیلیاں تے متراں دے نال۔ لو جی، جاگدا رہوے پنجاب تے جاگدا رہوے پنجابی۔ تے ماں بولی زندہ باد۔ ساڈا حق ایتھے رکھ۔ ساڈا حق ایتھے رکھ۔ لو جی، رب راکھا تے اللہ بیلی۔ اللہ بیلی۔